مصطفیٰ آئے دہائیاں بھائی دہائی پا دیو مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں فیصلہ بادی ہر گلی گونج جائے مصطفیٰ آئے دہائیاں اے دہائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں اے خدایاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں اور تو جنا دی کٹھڑی چک کے ٹر پیوں تو جنا دی کٹھڑی چک کے ٹر پیوں حق دی راتیں پھر مائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں اور سجدے نے چڑیا کھجوراں اگ پیاں سجدے نے چڑیا کھجوراں اگ پیاں کفر دے چہرے تے چھائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں اور آمینہ دا چند عظمت چڑھ گیا آمینہ دا چند عظمت چڑھ گیا کفر دے جھوٹ تے سچ بچ جدائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ ربیع نور شریف دا ماہ مکرم الحمدللہ علی ذالک تشریف لکھے آیا اہل اسلام دے سینے اور چہرے کھل اٹھنے کے نبی کریم علیہ السلام دے میلاد پاک دا مہینہ تشریف لکھے آئے 1,24,000 کم و بیش انبیاء کرام علیہ السلام تشریف لکھے آئے رب تعالیٰ نے اپنے محبوب کریم علیہ السلام نے آخری نبی تے خاتم النبیین بنا کے بھیجیا اور ارشاد فرمایا کہ نبی اے میرے کملی والے آقا علیہ السلام اے محبوب کریم علیہ السلام
ساڑھے آقا نو اللہ کریم نے ارشاد فرمایا کہ معبود تسی سارے نبیان دا ذکر تے میلاد سناؤ اپنی امت نو سارے نبیان دا ذکر سناؤ. از آدم تا عیسیٰ علیہ السلام میرے نبی نے سارے نبیان دا ذکر سنایا، سارے نبیان دا میلاد سنایا. عرض کی یا اللہ میں سارے نبیان دا ذکر تے میلاد سنا چلیا تو میرے بعد نبی کوئی نہیں. یا اللہ میرے بعد میرے ذکر تے میرے میلاد کون سناوے گا؟ اللہ نے ارشاد فرمایا کملی والیا تسی سارے نبیان دا ذکر تے میلاد سنا. جو کی ہویا محبوبہ جے تیرے بعد نبی کوئی نہیں، تیرے غلامہ دیاں ڈیوٹیاں جدیاں لگا دے مگا جے گلی گلی تیرے میلاد نہ کرا دیں تے محمد رب کون آکھے گا؟ اسی خوش نصیب آن کہ اللہ کریم نے ساری حضور دا میلاد مناوان دی ڈیوٹی لگائی ہے. اسی نبی کریم علیہ السلام دے بے وفا نہیں ہاں. اسا رب کلو نبی لے آتے اسی رب دا شکریہ ادا کرنے ہیں، نبی کلو رب لے اسی نبی دا میلاد منا کے شکریہ ادا کرنے ہیں. محفل میلاد منا کے اسی نبی کریم علیہ السلام دی آمد دا شکریہ ادا کرنے اللہ دی بارگاہ چاہنے ہیں کہ مالکہ تیرا شکر ہے. کوئی کسی نو اپنا محبوب نہیں دیندہ تو سانو اپنا محبوب ہی عطا کر دیتا ہے. اسی سید آمینہ نو مبارک بات بھی دینا ہونے ہیں کہ اے حضور دی امی جان تو انو مبارک ہوئے توڑے ویڑے خدا دا ماہی تشریف لکھے آئے. اسی خوش نصیب آن کہ اسی میلادی ہیں اور سانو حضور دا میلادی ہومن تے ناز تے فخر بھی ہے. ساڑیاں ماما جم دیں ساڑے کانے چو اذان سنا دیں دیا. اصل چو سننی ماں اپنے پتر نو دسنا چاندی ہے پتر ساری زندگی ذکر مصطفیٰ کری تو آیا تے تیرے کانے چو ذکر مصطفیٰ میں اس واسطے سنایا کہ تو یاد رکھیں آیا بھی نبی دے ناتے میں تے جانا بھی نبی دے ناتے میں. اسی رسول کریم علیہ السلام دی غلامی دا حق تے ادا نہیں کر سکتے. اسی مافنا سجا کے اپنے محبوب کریم علیہ السلام دا ذکر کر کے اس بات دا ثبوت دنیا کے سانو حضور نال پیار ہے. من احب شیئن اکثر ذکرہ ہو جنو جد نال پیار ہوئے او دی گل ضرور کر دے او دا ذکر ضرور کر دے. کسی نہ محبت ہوئے تے دل کر دے کوئی میرے نال بیٹھ کے میرے یار دیاں گلاں کر دے ہوئے. یا میں اپنے محبوب دا ذکر کران تے لوگ سن دے رہنی یا کوئی کر دے رہے تے میں سن دے رہا. یہ محبت دا اصول ہے. اسی نبی کریم علیہ السلام دے ذکر پاک دی محفل سجا کے اسی ثبوت دنیا کے سانو حضور نال پیار ہے. میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ 100 مکر بہانے پاکے مرنے او دا ہی مردا. محبوبان دا ذکر کا نواز دے دلیل دی ضرورت نہیں ہوندی محبت دی ضرورت ہوندی ہے. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ میں ملا شریف دے حوالہ نل پڑھنے دا شرف حاصل کتاب. یاد رکھیے گا کہ لفظ میلاد، لفظ مولود اور لفظ ولادت یہ تینوں الفاظ ایک ہی موقع تے استعمال کیتے جاندے ہیں. میلاد دا معنی ہے کسی دے آن دا ذکر کرنا، کسی دی ولادت دا ذکر کرنا. ولادت دا معنی ہے کسی دی پیدائش اور مولود دا معنی آن والا جدی ولادت ہوگی. یہ تینوں الفاظ ایک ہی موقع تے استعمال کیتے جاندے نے. اسی آج او دے میلاد تے او دے آن دا ذکر کرنا ہے جڑا آوے تے میلاد بن جاوے، جاوے تے معراج بن جاوے. گرامی قدر حضرات اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام دا میلاد قرآن مجید چ بے شمار مرتبہ بیان فرمایا. یاد رکھیے گا کہ میلاد دا معنی کسی دی ولادت دا ذکر کرنا، کسی دے آن دا ذکر کرنا. قرآن مجید دا مطالعہ کیجئے اللہ کریم نے حضرت آدم علیہ السلام دی تخلیق دا ذکر مکمل قرآن مجید سے ارشاد فرمایا. ابراہیم خلیل اللہ علیہ السلام دی حیات طیبہ دا ذکر اللہ نے قرآن مجید سے فرمایا. یوسف علیہ السلام دا ذکر دینی تفسیر نال کہ آپ دا بچپن، آپ دی جوانی، آپ دی ساری زندگی تے اللہ نے پوری سورہ یوسف قرآن مجید سے نازل فرما دیتی. اور سورۃ القصص دے اندر اللہ کریم نے انبیاء کرام علیہ السلام دے قصے بھی بیان فرمائے. حضرت زکریا علیہ السلام تے حضرت یحییٰ علیہ السلام دا مکمل میلاد دا واقعہ قرآن ہے. حضرت عیسیٰ علیہ السلام دی مکمل ولادت دا ذکر قرآن مجید ہے.
اج بعض ویلی کہندے نے کہ قرآن مجید وچ میلاد کتھے لکھے؟ یار حیرت دی جا نہیں کہ آدم تو لے کے عیسیٰ تک رب نبیاں دے میلاد تے قرآن وچ بیان کرے تے جڑے محمد تے قرآن نازل کرے او دا میلاد بیان نہ کرے۔ بھائی فیصلہ آباد والے میں تھوڑے وقت زیادہ گفتگو کرنی ہے، میں میلاد شریف دے حوالہ نال مینوں تہاڈی سبحان اللہ بھی درکار ہے۔ تسی ساری رات نبی کریم علیہ السلام دے پیارے چ بیٹھے رہے ہو حضور دا ذکر سنن واسطے۔ ماں بھی سفر اس واسطے کیتا ماں حضور دے عاشقاں نوں ذکر رسول سنا کے اپنی بخشش دا وسیلہ بنا کے آواں۔ اسی سارے حضور دے ذکر لئی ساری رات بیٹھے رہے ہاں۔ آپ پچھلی رات دا ویلہ ہے، اس رات دے ویلے دے متعلق بزرگ لوگ فرماتے ہیں کہ پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازہ، بخشش منگن والیاں کارن کھلا ہے دروازہ۔ دنیا دے بازار دن نو کھلنے نے، سارے بے خلق بازار باندھ دن نو کھلن گے۔ دنیا دے بازار دن نو کھل دنے، دی رحمت دا بازار رات دے پچھلے پیر کھل دا ہے۔ یہ اللہ والیاں دی خریداری دا ویلہ ہے۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ آپ فرماتے ہیں جنہ حال سویلے جتے او حالی نے پکے، تمہیں اٹھ محمد بخشا مت جگ تماشا تکے۔ اے ویلہ خریداری دا، اللہ والے دی خریداری دا ویلہ ہے۔ ساری رات بیٹھے ہیں کیوں؟ اس واسطے کہ کچھ جھولی چ لے کے جائیے۔ ہن ویلہ ہے کچھ لے کے جاندا۔ سبحان اللہ، تو سائیں جدی کہنی ہے کہ میری تو تواڈی آواز مدینے پہنچ جائے تے ہوا جا کے مدینے والے نو پیغام دے ماہیا اکھی ویکھ کے آئیاں، ادھی رات گزر گئی، اج بھی تیرے غلام راواں چ بیٹھ کے تیریاں راواں پہ ویکھ دے نہیں۔ اپنا تے نال دے دا ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ میں تو انہوں قرآن چو میلاد سنا لگا کہ میلاد کنوں کہتے ہیں؟ میلاد دا معنی کسی دے آؤں دا ذکر کرنا۔ تو میں جڑی آیت مبارکہ پڑھی، اس آیت مبارکہ دا حضور دے میلاد نہ بڑا گہرا تعلق ہے۔ گرامی قدر حضرات، اللہ نے اپنے معبود دا میلاد قرآن کی میں بیان فرمایا۔ پڑھا قرآن جا کھو سبحان اللہ، فرد آخر تک سارے بولو سبحان اللہ۔ بھائی آصف نقشبندی صاحب میرے مدینہ طیبہ دے ساتھی نے گنبد خضرا دے نیچے بیٹھ کے اساں بڑیاں راتاں تے دن گزارے نے الحمدللہ۔ انہاں دی کفیت نو میں جاننا، میری کفیت نو یہ جان دینے تے اے مینوں بڑا علامہ دین گے کہ آصف صاحب تسی میرے شہر وچ آئے تے بندے تواڈے کولوں بولے نہیں، لہذا روند نہیں مارنا، اپنا تے نال دے دا ہاتھ چک کے بولنا سبحان اللہ۔ ماشاءاللہ جڑا والا اے سید والا اے سارے بلی آئے نے تشریف لے کے آئے، اللہ انہاں دا بیانا قبول فرمائے۔ محبتہ والیوں سارے اچھا بولو سبحان اللہ۔ اللہ کریم نے رضا فرمایا لقد جاءکم رسول، پروردگار نے اپنے یار دا میلاد بیان کیتا۔ اللہ نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ پروردگار نے ارشاد فرمایا تحقیق تواڈے کول میرا رسول آ گیا، آج تواڈے کول میرا رسول آ گیا۔ آج فیصلہ آباد نوجوان ترجمانوں میں ذمہ دار ہوں۔ اللہ نے ارشاد فرمایا لقد جاءکم رسول من انفسکم، اللہ نے ارشاد فرمایا تحقیق تواڈے کول میرا رسول آ گیا۔ اسی بھی محفل سجا کے لائٹی کرا کے، اسی بھی نعرے لگا کے، اے اسٹیج بنا کے، اسی بھی میلاد بنا کے دنیا نو یہی کہنا چاہنے ہیں ساڈا رسول آ گیا ہے، ساڈا رسول آ گیا ہے، ساڈا رسول آ گیا ہے۔ اللہ بھی فرما رہے آئے لقد جاءکم رسول، اللہ نے فرمایا میرا رسول آ گیا۔ اللہ نے فرمایا میرا رسول آ گیا۔ اسی بھی یہی آخنے آؤ کہ آ گیا سونا کملی پچھوں مار کے، آ گیا سونا کملی پچھوں مار کے، نازاں والے بڑے ویخ دے آ گیا آ گیا آ گیا سونا کملی دی چم مار کے،
वाले बड़े वेख दे रह गए तेरी मियादा पराना ए सादा नबी तेरी मियादा पराना ए सादा नबी कोठियां पे चढ़े वेख दे असी भी मिलाद मना के यही कहने साडा रसूल आ गया जाए। अल्लाह भी कह रहे लक़द जाअकुम रसूल साडा रसूल आ गया जाए। भाई इनू ही मिलाद कहते हैं कि हुजूर दे आउण दियां गल्लां करना। असी आखिए रसूलुल्लाह तशरीफ लैके आए ने ते इनू ही मिलाद कहते हैं। मिलाद दा माना किसी दे आउण दा जिक्र करना, किसी दी विलादत दा जिक्र करना। अल्लाह ने रिजा फरमाया लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम। अल्लाह ने रिजा फरमाया तुहाडे कोल मेरा रसूल आ गया जे। अर्ज़ कीती अल्लाह आने वाला रसूल बन के आया है। अल्लाह ने रिजा फरमाया इन्नी जाइलुका लिन्नासि इब्राहीम अलैहिस्सलाम ने फरमाया असी तेनों लोगों का इमाम बनाने वाले आओ। किसे नबी ने फरमाया या दाऊद इन्ना जअलनाका खलीफतन फिल अर्द। फरमाया सी तेनों जमीन दे अपना खलीफा बनाने वाले आओ। आदम अलैहिस्सलाम ने रिचा फरमाया इन्नी जाइलुन फिल अर्द खलीफा। असी आदम ने जमीन दे अपना खलीफा बनाने वाले आओ। जदों नबियां दी बारी आई फरमाया बनाने वाले आ। जदों कमली वाले दी बारी आई फरमाया लक़द जाअकुम रसूल। फरमाया रसूल आके नहीं बनया ए बन के रसूल दा। क्या कहने वाह ये ना समझिया जे आके रसूल बने। बाद बेली कहंदे 40 साल वही नहीं आई ते नबी नूं पता ही नहीं सी मैं नबी हां। लोग कहंदे कि वही आई ते नबी नूं फिर पता लगा मैं रसूल हां। इते ते सैयदा आमिना फरमा दियां जे कमली वाले मेरे शिकम विच सन। ये फरमा दियां मैं पत्थर कोल गुजरना ते पत्थर ने कहना अस्सलामु अलैकी या उम्मा रसूलिल्लाह। रसूलुल्लाह दी अम्मी सलाम होवे। ओ पत्थर नूं नबी दे आउण तों पहले पता है रसूल दी अम्मी है ते रसूल नूं नहीं पता मैं रसूल हां। मैं कुरान दी दलील पेश करा भाई सुन्नी मां दा पुत्र बोले सुभान अल्लाह। अल्लाह दे नबी हजरत ईसा अलैहि सलाम जदों मां दी गोद विच आए ना किवें आए ये तफसील तलब मामला है। ईसा अलैहि सलाम जदों मां मरियम दी गोद विच आए ना ते हजरत मरियम अपने पुत्र नूं चुक के जदों वादी विच ते बस्ती विच आईयां ना ते पिंड दे चौधरी इकट्ठे होके कहन लगे मरियम ये कौन है? फरमाया मेरा पुत्र है। कहने लगे तेरी मां चंगी, तेरा बाप चंगा, तेरा खानदान चंगा, तेरी ते शादी भी नहीं हुई ते पुत्र किथों लगे आई? कुंवारी मरियम बतूल ते पुत्र किथों आ गया? जब लोगों ने शक दी निगाह नाल मां वाल वेख्या ना ते पुत्र होवे ते इंज दा होवे। पहले दिन दा बच्चा मरियम ने जरो के आसमान वाल वेख्या सानू हुक्म है बोलना नहीं ते ए बोली जांदे ने हुण की करा? अल्लाह ने रिजा फरमाया फाशारती लई। परवरदिगार ने फरमाया पुत्र वाली इशारा कर दे। हजरत मरियम ने फरमाया मैं जवाब नहीं देना मेरा पुत्र देवेगा। अल्लाह दे नबी समा दी गोदी च बोल पे आपने फरमाया क़ाल इन्नी अब्दुल्लाह आतानी अल किताब व जअलनी नबिय्या। आपने फरमाया मेरी मां बलवे कनवाले फरमाया मैं अल्लाह का बंदा बन के आया। ईसा अलैहि सलाम ने दसिया मैनू अल्लाह का पुत्र ना आख्या जे
اللہ دا بندہ بن کے آیا آتانی الکتاب اللہ نے مینوں کتاب ہی دیتی ہے وجعلنی نبی فرمایا میں نبی بن کے آیا میں نبی بن کے آیا عیسیٰ نے محمد پیچھے نماز پڑھی ہے کہ جیدہ مقتدی ماں دی گودی چ نبی ہے جیڑا مسلح سے کھلوتا ہے کدوں دا نبی ہوئے سیدی مرشدی واہ تیری رسالت تو صدقے یحییٰ علیہ السلام اجے پنگھوڑے وچ اللہ کریم نے ارشاد فرمایا وَآتَيْنَاهُ الْحُكْمَ صَبِيًّا پنگھوڑے چ نبوت دے دیتے یا پنگھوڑے چ نبی عیسیٰ ماں دی گود چ نبی تے کملی والے نو 40 سال پتہ ہی نہیں کہ میں نبی ہیں جا اپنے ایمان دا علاج کرا میں تینوں دسا میرا رسول کدوں دا نبی ہے ہولا بولو ہولا بار آواز نہیں جانی چاہیے بھائی میں ہون شاہ کوٹ تقریر کر کے آ رہے ہیں میں توڑے نہ بوتا تھا کہ میں صبح جمعہ بھی پڑھانا پھر تقریر پھر سفر پھر تقریر توڑی سبحان اللہ ہوندی ہے جڑی میری تھکاوٹ اتار دیں دی میں روز فریش ہو جانا الحمدللہ گرامی قادر بڑی معروف حدیث پاک میں اپنے الفاظ چرد کرا جبریل آئے میرے نبی دی بارگاہ وچ تے ایویں بیٹھے عرض کی تھی کملی والیا اے میں وڈاں کہ تسی وڈے ہو ان صحابہ دا عقیدہ ویکھو تے انہاں دا عشق رسول ویکھو رضی اللہ تعالی عنہ میرے نبی دے سکے چاچا آپ تو کسی نے پوچھا کہ حضور دے چاچا لگ دیو تے ویکھنے چ تواڈی تے حضور دی عمر ایک جتنی لگ دی ہے تے تسی وڈے ہو کہ حضور وڈے نے حضرت عباس نبی کریم دے چاچا لگ دے تے آپ نے پوچھا کہ تسی وڈے ہو کہ حضور وڈے نے تے آپ فرماتے نے پیدا میں پہلے ہویا وڈے حضور ہی نے جواب بھی دے دیتا تے ادب بھی رکھ لیا فرمایا پیدا میں پہلے ہویا پر وڈے تے حضور ہی نے نا او دے نال تے وڈا رب نے کائنات بنایا ہی کوئی نہیں جبریل آ کے عرض کر دیں یا رسول اللہ میں وڈا کہ تسی وڈے ہو حضور نے فرمایا پہلے تے تسی دسو نا تسی کدوں دے ہو جبریل عرض کی یا رسول اللہ جے میں دسا میں انہیں سالاں دا تے اودوں تے جے سال بھی نہیں سن بڑے جے ماں کا میری عمر انہیں دن تینیاں راتاں تے کملی والے جدو میں بنے ادو تے دن بھی کوئی نہیں سی تے رات بھی کوئی نہیں سی تے یا رسول اللہ جو ہے سی میں او دے حساب نہ دس دے وہاں میرے کریم نے فرما جی بولو نا عرض کی یا رسول اللہ ایک کائنات بنن تو پہلے وہ جڑے عرش تے پردے نے نا انہاں پردیاں تو جڑا چوتھا پردہ تے حجاب ہے اتھے ایک ستارہ چمکدا سی وہ ستارہ 70,000 سال دے بعد ایک بار چمکدا سی تے میں انہوں 72,000 باری ویکھے 70,000 سال دے بعد ایک بار چمکدا سی تے میں 72,000 باری ویکھے آج جڑے اکاؤنٹنگ والے نوجوان پڑھے لکھے یونیورسٹیز دے 70,000 نو 72,000 نہ ضرب دئیے نا اس دن جبریل دی عمر 5 ارب تے 4 کروڑ سال بنا دیئے 5 ارب تے 4 کروڑ سال عمر بنا دیئے جبریل ہاتھ جوڑ کے عرض کی تھی یا رسول اللہ ہن میری عمر دا حساب آپ ہی لا لو ہن نبی کریم علیہ السلام بے کے فرمان لگے جبریل جی او ستارہ بکھاواں تے پہچان جائے گا تے جبریل عرض کی تھی ماہیا ایک باری بندہ بیکھا ہوئے بولدا نہیں میں تا 72,000 باری ستارہ بیکھے ہے آج پہلی نظر چی پہچان جاواں گا علامہ اسماعیل رضی رحمت اللہ علیہ فرما دینے آنے دیوالی نے اپنی پیشانی تو امامہ ہٹایا جبریل بے کے راہ رہ گئے اسی طرح میرے نبی دے متھے جبیا چمک رہا ہے میرے آقا نے رجا فرمایا وَعِزَّتِ رَبِّي أَنَا ذَلِكَ الْكَوْكَبْ فرمایا جبریل کو لے کے دینا رہ جائیں میں نے اپنے رب دی عزت دی قسم ہے جڑا ستارہ تو ویکھدا رہیا ہے
اسے تارے دا نائی محمد میرے نبی نے فرمایا جبریل میں کوئی اجدا نہیں فرمایا کنت نبی وآدم بین الروح والجسد کنت نبی وآدم بین الماء والدین فرمایا جبریل میں کوئی اجدا نہیں آدم اجے کارے بچ سی محمد ادوی تارے بچ سی کیا بات ہے واہ واہ فرمایا کنت نبی و آدم بین الماء والتین اجے آدم نو بنان لی فرشتے مٹی بھی نہیں سی گوئی پانی علیحدہ تے مٹی اجے علیحدہ سی تے فرمایا میں تا ادو بھی نبی ساں میں تینوں دساں میرا نبی کدوں دا نبی ہے اچھا بولو گے تو میری ذرا تسلی ہو جائے گی اسٹیج والے ہو تو بھی یار سارے بولو سبحان اللہ میں تو دساں میرا نبی رسول ہے نا لقد جاءکم رسول میں تو ایک ایک لفظ تے تھوڑی تھوڑی بات سنا کے بس میں گزر جانا ہے لقد جاءکم رسول میرا دل کرتا میں ترجمہ حضرت میاں محمد بخش کو کروا کے دے عارف کری رحمت اللہ علیہ فرما دینے نور نبی دا نور نبی دا ایوش بلے دا آدم اجے نہ ہویا اول آخر دویں پاسے او آپے مل کھلویا والاول والآخر والظاہر والباطن وهو بكل شيء عليم اول آخر دویں پاسے او آپے مل کھلویا اول بھی یہ تھے آخر بھی اول والآخر جڑا بندہ اول بیٹھا وہ آخر نہیں تے جڑا آخر بیٹھا ہے وہ اول بھائی جڑا اول ہوئے آخر نہیں ہوندہ تے جڑا آخر ہوئے اول اول دا کی معنی اول ہوندہ جدے نال بھی کوئی نہ ہوئے تو دے تو پہلے بھی کوئی نہ ہوئے تے آخر انہوں کہندے نے جدے بعد بھی کوئی نہ ہوئے تے نال بھی کوئی نہ ہوئے کیونکہ دو آخر نہیں ہو سکتے تے دو اول بھی نہیں ہو سکتے پر جدو آئی نا کملی والے دیواری تے اللہ نے فرما اول والآخر اے اول بھی ہے تے آخر بھی ہے یا اللہ سمجھ نہیں آئی اول نہیں ہوندہ تے آخر نہیں ہوندہ آخر ہوئے تے اول نہیں ہوندہ اللہ نے فرمایا اے نبی بننے چھ سارے تو اول ہے آن وے چھ سارے تو آخر ہے اول بھی ہے یہ تے تو سا کدے ویکھا ہوئے کسان جدو اپنے کھیتاں میں حال چلا کے تے جدو بیائی کر دیں نا میں سادہ کر کے تسی شہری ہو میں چونکہ دیہاتی بندہ میں کوشش کروں گا تو انہوں گال سمجھا دے وہاں میں جٹان دا پتر ہاں کوشش کروں گا آسانی نال تو انہوں میرے گال سمجھ آ جائے جدو بیائی کر دیں نا کسان لوگ کھیتاں دے اندر تے گندم جدو بیجن واسطے گھروں لے کے جاندے نے ایک بوری تے جا کے جدو بیج بوندے نا پھر وہ دی توپ چھان دا پانی دا خیات کر دینے تے جدو اے پودا بند ہے کسان دیاں امیداں بھی وہ دے نال نال ود دیاں نے تے پھر جدو سٹا لگ دا ہے نا تے جدو کٹائی ہون دی ہے تے بیک کے لوگ حیران ہو جاندے نے جیڑی گندم دی ایک بوری گھروں کھڑی سی نا جدو کٹائی کر کے تے گھر لے آندی تے پھر وہی گندم نہیں سمجھے پھر وہی گندم لے کے آیا کیوں بیج بھی وہی بویا اوپر بھی وہی لگ گیا اول بھی ہو میرا نبی اصل ہے نا کائنات دی اصل میرا نبی ہے نا
اول بھی ہو تے آخر بھی کدے غور کیتا جب دائرہ بندہ لگاوے نا تے جتو شروع کر دا اوتھے ہی ختم ہوندا ہے اول بھی ہو تے او جڑا نقطہ ہے نا آغاز تے انتہا کائنات دیو میرا نبی ہے گل سنا دے ماں نال دے بندے نہ مشورہ کر لو جو سبحان اللہ نہیں بان دیتے واہ میری بریانی کھان والی قوم ہونے لنگر وانڈ کے ویکھ لو تے اپنا رولا ویکھیا جے سبحان اللہ زور دے ذکر واسطے بولو سبحان اللہ عشق والے ہو محبتاں والے ہو اللہ تبارک و تعالیٰ تو مزید اس طرح نوازے بھائی محبوب عالم جدو آئی نا شب معراج کون ہے والی صلی اللہ علیہ وسلم جدو سدرہ تے پہنچے نا تے جبریل نے عرض کی تھی یا رسول اللہ میں اگر ایک بال برابر بھی اگے جاوانا تے میرے پر سڑ جاندے ہے نا حضور نے فرمایا جبریل اگے نہیں جانا جی میں نہیں جانا یا رسول اللہ میں جا سکتا ہی نہیں جاواں تے سڑ جاواں اچھا تے تسی جاؤ میرے نبی ٹورے نہ ان جبریل واہ با تیرے عقیدت قربان جاواں نے یہ نہیں آکھیا میں نہیں جا سکتا تے تسی کیویں جا سکدے ہو آکھیا سونیا میں نہیں جا سکتا تسی جاؤ کیونکہ میں تواڈے ورگا تے نہیں نا میں کوئی تواڈے ورگا تے نہیں نا تسی تے جاؤ نا حضور ٹرے نا اجے چند قدم میرے نبی نے اٹھائے تو جبریل میرے نبی نے بڑی حسرت نال ویکھ رہا سدرہ تو گزر دیاں تے جبریل آواز دیتی یا رسول اللہ میرے کریم مڑ کے ویکھ کے فرمایا جی جبریل اے لگے جاؤ گے فرمایا میں لگا جاؤں حضور ٹورے نا جبریل پھر آواز دیتی یا رسول اللہ حضور مڑ کے جی جبریل اے لگے جاؤ گے فرمایا میں لگا جاؤں تیسری باری حضور ٹورے جبریل آواز دے کے عرض کی تھی یا رسول اللہ لگے جاؤ کہ میرے آقا قریب آکے نا تے حضور فرماتے نے کہنا کی چاہنا ہے عرض کی تھی کملی والا میں جدو دا بنے اتھے بسناواں تیری زلفاں دے حامیم دے کڈلا دی قسم ہے یہ تو اگلی راما دا تے مینوں نہیں پتا تے کملی والے تینوں تے میں لگے آیا جیڑی رات پہلی بار جائیے بندہ بھول بھی جاندا پوچھنا بھی پہ جاندا یہ تو اگلی راما دا تے مینوں نہیں پتا سونے آیا کہ دسن والا بھی کوئی نہیں اس واسطے کہنا لگے جاؤ گے میرے نبی فرمایا جبریل میں لگا جاواں گا فرمایا جبریل فکر نہ کر اے راما میرے لیے نویاں کوئی نہیں یہ سارا کچھ تے میرے سامنے بنیا سارا کچھ تے میرے سامنے بنیا ہے میں کوئی آجدہ میں کوئی آجدہ اکھا جی کدوں دے ہو آپ نے فرمایا موضوع کا جدو ایک آہد سی دوجا احمد سی ایک کل پسارا کل بنیا آدم تے پیارا کل بنیا ایک یاہد سی دوجا احمد سی ایک کل پسارا کل بنیا یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا میرا نبی ادوں دا رسول جدو کچھ بھی نہیں سی بس ایک آہد سی دوجا احمد سی اللہ نے اپنے یار نو ادوں دا رسول بنایا ہے یہ تے میں دلائل پیش کراں تو الحمدللہ ڈھیر لگ جانے مگر چونکہ میں میلاد بھی سنانا تو انہوں اسے آیت مبارکہ دے زیمن دے اندر اللہ نے رجا فرمایا لقد جاءکم رسول من انفسکم اللہ نے فرمایا تمہارے کون میرا رسول آ گیا آج فیصلہ باد رہن والو اللہ کہتا تمہارے کون میرا رسول آ گیا آج کوئی پاکستان دے اندر
قرآن پڑھے ترجمہ اے بنے گا تواڈے کول میرا رسول آ گیا جے کوئی سعودی عرب دے اندر بیٹھ کے قرآن پڑھے تے او دا ترجمہ بنے گا تواڈے کول میرا رسول آ گیا جے کوئی امریکہ دے اندر بیٹھ کے قرآن پڑھے ترجمہ اے بنے گا تواڈے کول میرا رسول آ گیا جے عرب والے کہندے نے ساڈے کول آیا عرب والے کہندے نے ساڈے کول آیا امریکہ والے کہن گے ساڈے کول آیا اسی کہنے ہیں ساڈے کول آیا کیونکہ اللہ کہندا تواڈے کول نبی آ گیا جے تواڈے کول رسول آ گیا جے عرض کیتی یا اللہ نبی کہ کتھے کتھے آیا فرمایا دنیا والے ہو جتے جتے محمد غلام بسد ہے اوتھے اوتھے رسول لوگ کہندے نے رسول آ کے ٹر گئے نے لوگ کہندے نے رسول مر گئے نے اللہ نے فرمایا لقد جاءکم رسول فرمایا رسول آ گیا دے عرض کیتی یا اللہ قرآن بدل ہے ان کے رسول آ کے ٹر گئے نے اللہ فرمایا نا لا تبدیل لکلمات اللہ اللہ دیاں گلاں کدے نہیں بدل دیاں فرمایا میں اودوں بھی کہندا رسول آ گیا دے میں اج بھی کہنا رسول آ گیا دے میں قیامت تک آکھاں رسول آ گیا دے اللہ فرمایا جے تینوں یقین نہیں آندا اج بھی آواز مار کے ویکھ لے اج بھی رسول آ جاوے حافظ عمران آسی صاحب حافظ عمران آسی صاحب لقد جاءکم رسول اچھا جیدے کول آیا ہوتے بولے سبحان اللہ ہاں میں اپنے جملے دا میں الحمدللہ ایدہ ذمہ دارا نا بھائی آج جڑا تو آڈے تھے میرے اندر ایمان دا چانن ہے سچی دا سو ایک کملی والے دا نہیں تے ہور کی دا آیا نہیں سونا کھاڑے دلے جی لقد جاءکم رسول تے من انفسکم اے بڑا لطف والا جملہ جے اللہ فرماندا تو ہاڈے وچ میرا نبی آیا جے تو ہاڈے وچ میرا نبی آیا مفتی احمد یار خنیمی تے قلم ہی توڑ کے رکھ چھڑا ترجمہ کر دینے فرماندے نے ایدا ایک ترجمہ یہ باندا تو ہاڈے وچ میرا رسول آیا تے ایک ترجمہ یہ باندا تو ہاڈے وچ میرا رسول آیا النبی اولا بالمومنین من انفسہم اللہ فرماتا نبی مومنہ دیاں جانا تو بھی وہ تھا قریبے تو آڈے ویچ رسول آیا کدے چلیا اکھیاں کھولتے اندر جھاتی تے مار تینوں پتہ لگ جے تو آڈے ویچ رسول آیا جے ویچ رسول آیا جے اللہ فرما جے تیرا نہیں نہ یقین تے پکار کے ویخ آج بھی رسول آ جاندہ ہی پر کوئی پکارن والا منہ تے ہوئے آج 31 اکتوبر غازی علم دین شہید رحمت اللہ علیہ دی شہادت دے آ رہے او کو بولان والا ہوئے ترخانہ دا پتر غازی علم دین کوئی بلان والا ہوئے جی کوئی بلان والا ہوئے تے صحیح حضرت امام بصیری رحمت اللہ علیہ کوئی بلان والا ہوئے امام جلال الدین سیوطی ورگا جڑا فرماتا میں نے 72 باری زندگی چ جاگ دیا محمد دی زیارت ہوئی ہے ہوئے بلان والا امام مالک جڑے فرماتے نے جس دن دا ہوش سنبھالیا زندگی دی ایک رات بھی ایسی نہیں گزاری جس رات کملی والد دی زیارت نہ کیتی ہوئے بلان والا ہوئے حضرت خواجہ غلام فرید ورگا فرماتے نے یار دی سکھ نے تنگ کیتا تے میں کٹھے چڑھ کے یار نو آواز مارے تے آوازیں جماریا میں ڈھولا کراں بیٹھی زاری میں ڈھولا کراں بیٹھی زاری میں ڈھولا کراں بیٹھی زاری میں مکدی مکاما میں مکدی مکاما کچھ پیوں میں ہاری
ڈھولا کراں بیٹھی زاری میں مکدی مکاواں میں مکدی مکاواں تجھ پیوں میں ماری میں ڈھولا کراں بیٹھی زاری میں ڈھولا کراں بیٹھی زاری مل کے آخوا میں ڈھولا کراں بیٹھی زاری تجھ بن میں کس کاری میں ڈھولا کراں بیٹھی زاری میں مکدی مکاواں میں مکدی مکاواں تجھ پیوں میں ماری میں ڈھولا کراں بیٹھی زاری کوئی بلاؤن والا تے ہوئے آج بھی رسول آ جاتا ہے غازی لمدین ترخانہ دا پتر این چڑھ دی 21 سال دی جوانی ترخانہ دا پتر سی نا تے ترخانہ دا کام سکھیا اپنے ابو دے کولو تے اس طرح کر کے نا لکڑی دے اتے کل رکھ کے نا تے دکان انارکلی بازار دے بیچ کل رکھ کے نا لکڑی دے اتے تے اس طرح ہتھوڑی مار دا نا جدو تے آواز آن دی ہے ٹھک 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 اتوں آواز ہے ٹھک ٹھک کرنے والے تینوں انج دا محمد دا دیوانہ بناواں گا قیامت تک سنیاں دے دلاں وچ دھک دھک کردا رہے گا تینوں تیل بنا کے سنیاں دے سینے چ رکھ دیواں گا انہیں محمد عربی دا گستاخ راجپال کھتری ماریا نا پھانسی دی سزا ہوئی تھی 31 اکتوبر 1908 دے اندر پیدا ہویا 31 اکتوبر نو رات نو پھانسی لگنی سی نا جدو تے غازی لمدین شہید رحمت اللہ علیہ دا جڑا پہرے دار سی او دا نام سی بابا نواب دین وہ کہنا کہ میں رات نو پہرا پیا دیواں رائے کمال نے لکھیا کہ ایک گل غازی لمدین دی شہادت دے بعد لاہور جڑا پہلا جلسہ ہویا نا غازی لمدین دی شہادت دے تعزیتی جلسہ او دے سٹیج تے بیٹھ کے تے بابے نواب دین نے گل سنائی بابا نواب دین کہندا کہ جدوں 31 اکتوبر دی رات آئی اج دی رات سی تے میں غازی لمدین دا میاں والی دی جیل چ پہرا پیا دیواں تے کہندا 2 بجے تک میں ویکھیا کہ غازی لمدین نفل پڑھدا رہیا درود و سلام پڑھدا رہیا جو ہی 2 بجے نا تے کہندا میں اندر جھاتی ماری تے غازی لمدین اندر ہی کوئی نہیں اندر کوئی نہیں شاہ منصور نے جدو انال حق دا نعرہ ماریا نا تے لوگ آنکھیں نصولی چڑھا دے کہندا انال حق میں رب ہاں انہیں رب ہوندا دعویٰ کیتا نصولی چڑھا دے لوگ بھی سمجھے ہی نا آپ نے جدو قیدے چ بند کیتا تے پہلے دن مرید ملن آئے تو انہاں ویکھیا کہ جیل تے ہے بابا کوئی نہیں مرید چلے گئے اگلے دن آئے تے ویکھیا ران ہے کہ جیل بھی کوئی نہیں تیسرے دن آئے تے جیل بھی ہوتے تے منصور بھی ہوتے ہاتھ جوڑ کے عرض کی تھی سونے اللہ جپالا تیری سمجھتا آج تک کسی نوائی کوئی نہیں جاندی واری دس جا آ کیڑا کھاتا ہی آپ نے فرمایا پہلے دن آئے سو تے میں کوئی نہیں میں یار کو لگیا سا تے دوسرے دن آئے سو تے ماں بھی کوئی نہیں جیل بھی کوئی نہیں پہلے دن میں یار کو لگیا سا دوسرے دن یار میرے کو آیا ہویا سے غازی لمدین بھی جیل چ کوئی نہیں بابا نواب دین کہتا میں رون تے کرلاؤں لگ پیا کہ یہ غازی لمدین کدھرے غائب ہو گیا یہ ٹر گیا تے جیل ٹوٹ گئی کدھرے غائب ہو گیا میں سولی چڑھ جاواں گا
کہندا رات دے 2 بجے تک میں روندا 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 جدو این رات دے 4 بجے تے اندر چھاتی ماری تے غازی اندر چومب مار کے بیٹھا. بابے نواب دین نے تالا کھولیا تے اندر جا کے غازی دے قدماں تے ہاتھ رکھ لیا. کہندا روز تیری کلی وچوں گلاں دی آواز آوندی سی تے میں تینوں جھڑکا ماردا سا کہ کلیاں کدے نال گلاں کرنا پچھلیاں دی دے معافی تے جاندی واری دس جا کتھے گیا سا کتھے گیا سا. غازی لمدین عجیب کیفیت آپ فرمان لگے بابا جڑے محرم راز حقیقتاں دے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں وکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تاں بول دے ہی نہیں. آکھیا بابا میں نہیں دسنا. بابا روک کے کہنے لگا پھر تینوں دیاں زلفاں دی قسم جے نا تو مرن لگا مینوں دس جاندی واری کتھے گیا. غازی لمدین عجیب کیفیت سن. آپ نے فرمایا بابا پھر میرے نال وعدہ کر میرے مرن تو پہلا تو بھی کسی نو نہیں دسے گا. بابے کلو وعدہ لے کے نا غازی لمدین نے ارشاد فرمایا بابا جڑے ویلے راتوں رات ڈل گئی میں مدینے وال منہ کر کے عرض کی کملی والے آؤ سنیا کسی نے عمرہ کرنے آنا ہے تینوں مدینے آؤ کے مل جانا ہے کسی حج دے بانے آؤ کے مل جانا ہے. کملی والے آؤ میں ٹر چلے آؤ مڑے آنا کوئی نہیں. کملی والے تیرے نام تے مر چلے آؤ میں مدینے والے منہ کر کے عرض کی دی سونے آؤ میں تے نہیں آ سکتا تو تے آ سکنا ہے جاندی وار کملی والے دید کرا دے تے رو کی عرض کی دی محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاواں محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاواں تو ہنجواں دے وچ چلے آواں تو آویں تے تر جاواں تو ہنجواں دے وچ چلے آواں تو آویں تے تر جاواں. غازی کہندا رات 2 بجے اچانک میری کلی چ چانن ہو گیا ایک نوری شکل والا آیا کہ آگے کہنے لگا غازی اٹھ اٹھ غازی تینوں نبی پیا بلاوا آئی. میں پوچھیا تسی کون ہو؟ فرمایا میرا نام مولا علی. والا تے ہوئے پھر لقد جاءکم رسول آج بھی رسول آ جاندہ جے پر کوئی بلاؤن والا ہو. اللہ نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم. اللہ فرمایا رسول ہو آیا ہے جس رسول تو ہاڈا مشقت چ پینا تکلیف چ پینا گوارا ہی نہیں. حریص علیکم کوئی دولت دا حریص کسے نو حسن دی حرص کسے نو شہرت دی حرص کسے نو کوٹھی دی حرص کسے نو کار دی حرص کسے نو مال تے منال دی حرص. اللہ فرمایا حریص علیکم میرے محمد نو امت دی حرص. کملی والا امتیاں دا حریص اپنے غلامہ دا حریص میرا نبی. 1,24,000 نبی آئے نا 1,23,999 کم و بیش انبیاء چو کوئی نبی اپنی امت لی نہیں رویا. کوئی نبی نہیں رویا اپنے لی رویا. او مدینے دا تاجدار جڑا ساری زندگی تیرے تے میرے لی روندا رہے. عزیز علیہ ما عنتم حریص علیکم. لجپال نبی کتھوں ملدا جے ایسا امت حریص نبی. جدو کملی والے دا آخری ویلا آیا نا جدو ظاہری حیات طیبہ دا پردہ کرن دا ویلا آیا
ابن کثیر نے لکھا کہ میرے نبی نو اتنا شدید بخار ہے کہ حضور علیہ السلام دے جڑے پیشانی تے کپڑا بندے نا وہ کپڑے دوتے بھی ہاتھ رکھ دینے تے وہ بھی شدید گرم ہے ٹھنڈے پانی چا ہاتھ بھگو کے میرے نبی اپنی پیشانی تے پھیر دے اچانک نبی کریم علیہ السلام نے دیکھا کہ جبریل دروازے چ کھڑا ہے حضور نے فرمایا جبریل کدھر آئے ہو عرض کی تھی یا رسول اللہ پہ پوچھا دا کملی والا تیرا کی حال ہے اور جن چودھری پوچھے نا تیرا کی حال ہے بیمار بھی ہوئے تو ٹھیک ہو جاندہ تے جنہوں رب پوچھے کی حال ہے سچی دسو اللہ نو سارے دے حال دا پتہ نہیں عرض کی تھی یا اللہ تینو سارے دے حال دا پتہ تو تے علیم و بذات صدور ہے تیری یہ شان نہیں کہ لوگاں دے حال پوچھیں اللہ فرمایا کملی والے میں کدے کسے دا حال نہیں پوچھا کیونکہ میں نو سارے دے حال دا پتہ تیرے بھی حال دا پر تینو اس واسطے پہ پوچھنا دنیا دا رواج نا یار یارنو پوچھ دینے کی حال ہے یار یارنو پوچھ دینے کی حال ہے تے جنو رب پوچھے کی حال ہے اللہ دے نبی ایوب علیہ السلام 18 سال بیمار رہے 18 سال دے بعد جدو شفا ملی تے ایک دن جبریل آ کے پوچھ دینے حضور ہون کی حال ہے فرما دینے پہلے نلو مندہ ہی حال ہے انہیں عرض کی تھی حضور 18 سالہ دے بعد شفا ملی تے فرما دیو حال مندہ ہے فرما دینے بیماری ہوئی چنگی سی رب روز پوچھ دا سی کی حال ہے جدو یار پوچھے کی حال ہے اگر وہ پوچھ لے ہم سے تمہیں کس بات کا غم ہے تو پھر کس بات کا غم ہے اگر وہ پوچھ لے ہم سے جبریل دروازے کھڑا تے عرض کردہ یا رسول اللہ کی حال ہے میرے نبی نے فرمایا جا میرے رب نو کہہ کہ تیرا محبوب کہندہ جو میں بڑا ہی دکھی ہوں جبریل عرض کی تھی یا اللہ محبوب دکھی تے نہیں وکھے جاندے تے محبوب کہندے نے میں جاندی واری دکھی ہوں اللہ نے فرمایا الذی خلق الموت والحیات زندگی بھی آپ بنائی ہے موت بھی آپ بنائی ہے تے اساں کیڑی زندگی کدھروں لین جانی ہے محبوب نو کہہ دیو کملی والے جے نہیں تہاڈا دنیا تو جان نو دل کردا تے اسی زندگی لمبی کر لینے ہیں کملی والے فرمایا نہیں جبریل میں تے آپ رب نو ملنا چاہنا میں نو زندگی دی لوڑ نہیں عرض کی تھی سونیا پھر اللہ پوچھ رہا سونیا دکھی کیوں ہے کیوں پریشان ہو دکھی کیوں کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبریل میں تینا گناہگاراں تو دکھی ہاں آج ایک گناہ کر دینے میں دعا کرنا اللہ معاف کر دیندہ میں ٹر گیا میرے بعد کدرے نہ تے عذاب ہی نہ جائے کہ نہ دیاں شکلہ نہ بدل جان کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبریل میں نہ تو دکھی ہاں عرض کی تھی یا اللہ محبوب کہتے ہیں کہ میں غلامہ لی دکھی اللہ فرمایا کملی والا دکھی نہ ہو سکنے انج کر لینے جڑا تیرا غلام مرن تو پہلے 1 سال پہلے توبہ کر لے گا میں اُدھی زندگی دے سارے گناہ ہی معاف کر دے گا 1 سال پہلے نبی کریم نے آسمان والوے کہ تھی یا اللہ ایک آدھا سودا سال پہلے کنوں پتہ لگنا کہ میں مر جانا میرے مال کا سودا ترہ سستا نہیں کر دینا اللہ فرمایا کملی والے تو نہیں دکھی ہونا تے اسی سودا انج کر لینا گناہگار تے میرے لینا گناہ تے میرے کی تے نا تے انج کر لینا جڑا مرن تو 1 مہینہ پہلے توبہ کرے گا نا 70 80 90 سال دے ساری زندگی دے گناہ ہی معاف کر دے گا سرکار نے عرض کی تھی جی ایک آدھا سودا ہویا کنوں مہینہ پہلے پتہ لگنا کہ میں مر جانا تے سودا ذرا سستا نہیں کر دیندے اللہ نے فرمایا کملی والے جڑا مرن تو 1 ہفتہ پہلے توبہ کرے گا عرض کی دی اللہ اور سستا کر دے اللہ نے فرمایا کملی والے جڑا 1 دن پہلے توبہ کرے گا عرض کی دی اللہ اور سستا کر دے اللہ فرمایا دکھی نہ آئو جڑا مرن تو 1 گھڑی پہلے توبہ کرے گا معاف کر دے گا عرض کی دی اللہ اور سستا کر دے اللہ فرمایا کملی والے انج کر لینے ادھی روح نکل جائے ادھی باقی رہ جائے جدو اکھیاں بندے آ جان زبان بندے آ جائے اس ویلے تیرا غلام دل چ شرمندہ ہی آ جائے میں ادو ہی معاف کر فیکٹری 2 4 5 چھٹیاں کر لئیے نا تے پکی چھٹی ہو جاندی
اللہ فرمایا ایک حاضری لگوا جائے ساری زندگی دیاں غیر حاضریاں حاضری بدل دے وانگا. اگلی گل سن کے تو سمجھ جاؤ کہ میرا نبی کیویں امت دا غم کھا رہے. سرکار نے عرض کی تھی یا اللہ مینوں اے بھی نہیں قبول. اللہ فرمایا پیچھے کی رہ گیا سونے آپ. ادھی روح نکل گئی ادھی باقی جدو زبان تے اکھیاں بند ہو جانو اس ویلے دل چ شرمندہ ہوئے تے 90 سال دی زندگی دے 100 سال دی زندگی دے گناہاں دی معافی دینا ہن پیچھے کی رہ گیا. اولاد والی نے عرض کی دی اللہ قیامت دن خود ہی بھی آ جانے نے جنہ بغیر شرمندگی دے آ جانا ہے انہاں میرے گناہگاراں دا کی بنے گا. اللہ فرمائے سونیا دکھی نہ ہو اسی جس کر لینے آؤ ادھی روح نکل جائے ادھی باقی رہ جائے سونیا دل سے شرمندہ ہو جائے انہوں تے میں معاف کر دے جا جڑا قیامت نو بغیر شرمندگی دے آ گیا شفاعت کر دے میں انہوں بھی معاف کر دے. عزیز علیہ ما انتم حریص علیکم. نوجوان میں کہہ رہے تھے حضرت سخی سلطان باؤ دا شعر سنا دیو. آ گیا موقع میں تھے سنائی دے جو اچھا جا بولو سبحان اللہ. بس ایک انہاں دی فرمائش سے آخر تک حضرت دا یہ قلبی والا واقعہ سنا دیو. میں 2-4 منٹ بس وہ سنانا تھا پھر اجازت. اچھا بولو. عزیز علیہ ما انتم حریص علیکم. پیر باہو نے یہ ترجمہ پتہ کیوں فرمایا. آپ فرماتے ہیں بے بسم اللہ اے اسم اللہ دا ایوی کہنا بھارا او نال شفاعت اے سرور عالم چھوٹ سی عالم سارا حدوں پہ حق درود نبی دے ہدایت اشارہ میں قربان اناتھی باہوں جنہ ملیا نبی سہارا